شک او بندے جڑے اپنی آوازاں مٹھیاں رکھ دین میرے پاک پیغمبر دی موجودگی وچ اللہ فرماندا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی ایہن او بندے جنہاں دے دلاں دا امتحان اللہ نے تقوی دے بارے لے آئے اللہ فرماندا ہے اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی اے او لوگ جنہاں دا اللہ نے آپ امتحان لے تے تقوی دے اندر لے اللہ سائیاں والامتحان دا نتیجہ کے نکلیا فرمایا لہم مغفرت و اجر عظیم